گڈی جناب کر دتی اے سیل، ظفروال دی پارٹی آئی دی سی، پیمنٹ وصول کراں گے تے اگلی گڈی the payment جیہڑی آ فیر جمع کروا دیاں گے۔ السلام علیکم، we are back to an another vlog. کی حال دوستو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ تسی سارے اللہ دے فضل نال ٹھیک ٹھاک ہووو گے۔ دوستو، جیسا کہ تہانوں پتہ اج کل سیزن ہے کنکاں دی واڈھی دا، تے سیانے لوکاں کہیا کہ 10 دنیا تے 70 آخرت۔ تسی 10 اللہ پاک دی راہ چ خرچ کرو تے اللہ پاک دی ذات نعم البدل آخرت تہانوں اوہدے 70 گنا اضافہ دے گا۔ جے تے کجھ لوکی سمجھدے نیں کہ ساڈا دنیا تے دتا ہویا اوہ اگے جا کے کم نہیں آنا، تے اوہ بھائیا تسی میرے کول لے لیو، 10 دنیا تے 70 آخرت۔ تے عشر اپنیاں زمیناں دا کڈھو، جیہڑا ہے اوہ غریباں دا حق کڈھو۔ تے واڈھی والے نے اپنا حصہ لے جانا، ریپر والے نے اپنا حصہ لے جانا، تے غریباں دا حصہ کڈھو۔ میں آہنا یار، اگر اک پنڈ سارا ہی عشر کڈھ دے تے اوس پنڈ وچ کوئی بندہ کسے دے گھروں آٹا نہ مکے، غریب دے گھروں آٹا نہ مکے، روز رات نوں روٹی ضرور دو ٹائم دی کھا کے سوئے، ٹھیک ہے۔ تے غریباں دا حصہ دے کڈھو، اپنے آنڈھ گوانڈھ ویکھو، جے تہاڈے کوئی آنڈھ گوانڈھ غریب ہے، رشتے داراں دی ویکھو تے عشر کڈھو۔ عشر نوں جیہڑا نا اوہ کڈھنا چاہیدا ہے 10واں حصہ۔ جے تے کنک تہاڈی پکی ہے مینہ دے نال، اوہدا بندا 10واں حصہ۔ جے پکی ہے کنک تہاڈی نہری نظام دے نال، ٹیوب ویل they نال، اوہدا بندا 20واں حصہ۔ تے اسی تے اپنے اپنے بھڑولے بھر لینے نیں، تے غریباں دا حصہ کیہنے کڈھنا، اللہ دا حصہ کیہنے کڈھنا؟ ایہہ دنیا تے تجارت جیہڑی ہے، ایہناں دھوکا ہو سکدا ہے، دو نمبری ہو سکدی ہے۔ اللہ پاک دی ذات نال تجارت کرن نال دنیا تے نہ دھوکا ہے تے نہ آخرت تے دھوکا ہے۔ دنیا تے تسی اللہ پاک نال تجارت کرو گے، اللہ پاک دی راہ تے خرچ کرو گے، تے اللہ پاک دی ذات نعم البدل تہانوں کسے نہ کسے طریقے اوہدے 70 گنا تہانوں اضافہ دے گا۔ تے جیسا کہ تہانوں پتہ اج کل سیزن ہے کنکاں دی واڈھی دا، تے اپنیاں زمیناں نوں، اپنیاں کنکاں نوں، اپنیاں فصلاں نوں پاک کرن واسطے عشر کڈھو، غریباں تک پہنچاؤ، تاکہ ہر بندے نوں گھر آٹا کھان واسطے ملے، لوکی خوشحال ہون۔ تے آؤ تہانوں انشاءاللہ ہن وکھانے آں کہ ہارویسٹر اک لگی ہوئی آ اور اوہ کیویں ہارویسٹ کر رہی آ۔ میں آیا ساں گڈی واش کرواؤن واسطے تے میرے سامنے ہارویسٹر اک لگی آ تے تہانوں انشاءاللہ مکمل پراسس وکھانے آں کہ ہارویسٹر جیہڑی آ اوہ کیویں گندم کٹدی آ۔ لو جناب والا، ہارویسٹر دی کنک جیہڑی ایہنے وڈھ دتی ہے۔ اوس بعد تھلے جیہڑا پرال رہندے نیں، ایہہ وی پرال وی قابل استعمال ہے۔ پہلے تے لوکاں نوں نہیں سی پتہ ایڈا، 2-3 سال چار توں بعد پہلے، لیکن ہن ایہہ پرال جناب وی قابل استعمال ہے۔ ایہہ جناب چھوٹی مشین لگی ہوئی ہے، ایہنے ایہنوں سارا نوں کونج لینا، جیویں بندہ نہیں اک ریپر نال واڈھی کردا یا بندہ تھلوں گھریڑ کے واڈھی کردا، اوویں ایہنوں ایہدی واڈھی ہو جانی ہے۔ ہارویسٹر نے، چھوٹی مشین نے، بھڑولی نے جناب ایہنوں وڈھنا ہے تے ایہہ فیر نا بھو دے طور تے استعمال ہو جانا، ٹھیک ہے۔ اوں تے بیکار ہی ہے، اگ لگے گی یا ایہنوں ساڑیا جائے گا یا ایہنوں ہور کتے استعمال کیتا جائے گا۔ ہن ایہنوں بالکل مکمل طریقے دے نال تھلوں کتریا جانا تے ایہہ فیر ایہنے بھو والا بن جانا، جیویں جیہڑی نا تھریشر بھو کردی آ، دانے سائیڈ کڈھ دیندی آ اور توڑی اک سائیڈ کڈھ دیندی آ۔ ہن اوہدا کم اوہ مشین کرے گی، تھلوں بالکل نوں کٹے گی تے اوہدا جناب والا توڑی بن جائے گی۔ ایہہ جناب والا اپنی گڈی وی واش ہو گئی آ ماشاءاللہ جی، نیٹ اینڈ کلین۔ اج گڈی جیہڑے کسٹمر ویکھن آ رہے نیں تے میں یار گڈی نوں دھوا دھو لئیے ذرا۔ گڈی بس رہ گئی آ جناب والا چند دن دی پرانی۔ اج ایہنوں آ رہے نیں ویکھن واسطے۔ ایہنوں فیر جناب والا بھیج دینا اگلے گھر۔ فیر تسی جناب والا کمنٹ سیکشن چ مینوں کمنٹ کر کے دسنا اے کہ کیہڑی گڈی اگوں میں لواں، کیونکہ ایہہ گڈی دا تھوڑا جیہا سپیس کم اے، فائیو سیٹ اے تے مینوں ضرورت اے سیون سیٹر دی۔ تے سیون سیٹر وچ جناب والا تسی ریکمنڈ کرنا اے کہ کیہڑی گڈی سیون سیٹر وچ میرے واسطے بیسٹ رہے گی۔ عنقریب انشاءاللہ وڈی عید توں پہلے پہلے جیہڑی اے نا میں سیون سیٹر گڈی لینی اے۔ اوہ آیا کہ ایوری ہوئی اے، چنگان ہوئی اے، BR-V ہوئی اے اور سپورٹیج۔ تے اوہ تسی جناب والا کمنٹ سیکشن، خاص کر مبشر بھائی، کمنٹ سیکشن تسی آ کے دسنا جناب والا کہ کیہڑی گڈی جیہڑی اے اوہ سیون سیٹر بیسٹ رہے گی فیملی طور تے، اور پرسنلی تے میں لینی ای لینی اے، لیکن فیملی واسطے کیہڑی گڈی سیون سیٹر بیسٹ رہے گی۔ او جناب والا گڈی اپنی ہو گئی اے واش، تے واش ہون توں بعد فیر گندی ہو گئی اے۔ دوبارہ فیر یعنی کہ اوہنوں پانی شانی مارنے پئے، کیونکہ پچھے ہارویسٹر مشین چل رہی اے، اوہ جنی توڑی اڈ رہی اے، ہوا وی ایس سائیڈ دی اے، فیر گڈی اتے ڈسٹ پے رہی اے۔ ہن دوبارہ گھر جا کے فیر واش کرنے پینا۔ ایہہ سارا ڈسٹ تسی ویکھ رہے او، اگے پچھے پے گئی اے ساری۔ انشاءاللہ ہن گھر جا کے ایہناں نوں سکا کپڑا یا پانی نال مار کے فیر سکا کپڑا مارنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹرنر شیشے نوں گڈی دھوان توں بعد جے تھلے اوہ بنایا ہوندا نا لیہ اوہناں نے پانی تھلے جان واسطے، اوتھوں گڈی بڑے اور بڑے پیار نال، بڑے تحمل نال، بڑے سکون دے نال کڈھنی پیندی اے، تاکہ اک ٹائر وی گانہہ پچھانہہ ہو جائے نا تے جناب والا گڈی دا کم تے فیر گیا، گڈی دا پروگرام وڑ گیا، ٹھیک اے۔ تے کوشش کریا کرو بڑے سکون دے نال سدھا ہینڈل کر کے سروس سٹیشن والے بندے نوں سامنے کھلار کے تے فیر جناب اوتھوں نا تھلے گڈی لاہیا کرو سروس سٹیشن نوں، نہیں تے فیر اگر ہوڑ مت کیتی تے تہانوں پتہ ای آ ہوڑ مت دا انجام جیہڑا نا جو ہوندا اے۔ ہن جناب جا لیا گھر، ایہہ ہارویسٹر لگی اے جناب، ساڈی گڈی ایہنے دھوتی تے جھائی جیہڑی ایہنے خراب کیتی اے۔ چلو کوئی نہیں گل یار، ایہہ وی اپنا رزق پانی کما رہے نیں۔ ساڈے پنڈ اجے جناب ساری کنک جیہڑی اے نا اوہ وڈھن والی اے۔ بارشاں دی وجہ کر کے ڈیلے کم ہوندا گیا، ہوندا گیا۔ تے ساڈے پنڈ کجھ لوکی واڈھی لگے ہوئے نیں، کجھ لوکاں نے کرنی اے اجے۔ شکر ربا دتا اے بڑا، دتا اے بڑا، شکر ربا۔ ایہہ جناب ساری دی ساری جناب کنک ساڈے پنڈ اچ پئی دی اے وڈھن والی۔ ایہہ بیجاں تے چیک کرو، اپنی پئی اے تہاڈے بھرا دی۔ تہانوں جا کے میں اپنی کنک دا پروگرام چیک کروانا کہ ساڈی کنک دا کی پروگرام کیویں وڑ گیا۔ ساڈی کنک دا پروگرام تاں وڑ گیا۔ ہن جا کے چیک کروانا کہ پروگرام ساڈی کنک دا کیویں وڑیا۔ ایس وار دانے مل ای لینے پینے نیں تہاڈے بھرا نوں۔ کوئی نہیں، انشاءاللہ اللہ پاک ذات چنگیاں کرن والی اے، اللہ پاک ذات سب نوں رزق دینا اے۔ پتھر وچ کیڑے نوں وی اللہ پاک ذات نے رزق دینا اے۔ اسیں تے فیر دنیا تے رہنے، اللہ پاک ذات نے کسے نہ کسے وسیلے، حیلے وسیلے نال ہر کسے نوں رزق دینا ای دینا اے۔ ایہہ جناب اپنا پنڈ اے مرکال، ٹھیک اے۔ ایہہ جناب والا اپنے ساجد صاحب ہوری آ رہے نیں، ٹھیک اے۔ اور ایہہ مرکال سسٹم the board لگیا ہویا جی۔ ایہہ جناب والا اپنی کنک اے اور ساری دی ساری ایہہ نال بڑے چھپڑ اے اور ایہہ جناب اپنی کنک دا پروگرام وڑ گیا۔ پانی، ساری کنک جناب جیہڑا پانی کھڑا اے۔ لو جناب والا پج گئے آں جناب والا سو والے تے عنقریب کوئی 10 منٹ دے فاصلے جناب والا رہ گیا سمبڑیال۔ تے سین جناب ایہہ ہویا کہ گڈی جیہڑی آ اپنی ویگن are we x L, الحمدللہ اچھے ریٹاں تے جناب سیل کیتی اے۔ بڑی دیر جناب والا پھسا پھسایا رہیا تے گل کوئی 50,000 لکھ توں تھڑدی وی سی، مطلب رہندی وی سی۔ اوہ فیر جناب والا کوئی کمپرومائز کر کے تے گڈی جناب کر دتی اے سیل۔ ظفروال دی پارٹی آئی دی، اوہناں نوں گڈی یعنی دے دتی اے۔ ٹوکن جناب لے لیا۔ کل جناب والا ڈاکومنٹیشن جو وی ہوندا فیر اوہ کلیئر کراں گے، پیمنٹ وصول کراں گے تے اگلی گڈی the payment جیہڑی آ فیر جمع کروا دیاں گے۔ ایہہ گڈی جناب اوہناں دے حوالے کر دیاں گے۔ ماشاءاللہ جی، گڈی نے بہت چس دتی اے، مزہ دتا اے۔ 2 سال گڈی تہاڈے بھائی نے چلائی اے، رستے چ اک واری وی، اک دن وی ایہنے پریشانی نہیں دتی۔ نویں گڈی سی تے الحمدللہ بڑے ایہنوں چلایا وی بڑے پیار دے نال اے، سکون دے نال اے۔ اور اک دو پیس والا ماڑا جیہا اٹیچ سی بمپر، اوہ تہاڈے بھرا نے جناب نواں بمپر پوایا سی۔ مطلب اے کہ گڈی نے جناب تنگ نہیں کیتا، بڑی اچھی گڈی چلی اے۔ اللہ پاک ذات جس گھر جا رہی اے اوتھے وی جا کے تنگ نہ کرے تے اچھی کے چلے۔ فی الحال جناب والا اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندے نے چیزاں اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔